किन्ना प्यारा लगदा हे नाम अली दा, मैं किन्ना सोना लगदा हे नाम अली दा, मैं चरसी की जाने मकाम अली मैं किन्ना सोना लगदा हे नाम अली दा, मैं किन्ना सोना लगदा हे नाम अली दा, मैं मलंग की जाने मकाम अली मेरे पसंद एक बड़े बड़े मलंग मलंग में जाता शीशा का चल रही चावल चालू मार का पिछा तो बचा छसी शीशा तो आ जी को अपने चेहरे की सुनान कहनी और साहब जी क्या सुनान कर अली जी क्या सुनान कर इस वक्त मैं बयान करम अल्लाह अल्लाह मैं खैबर का किला जश्न किराया हसनो हुसैन दा बाबा कहलाया हसनो हुसैन दा बाबा कहलाया मैं चरसी की जाने मकाम अली दा मैं सुन्नी ही जाने मकाम अली वे जो बंदी जाने मकाम अली दा वे किन्ना सोना लगदा हे नाम अली असा हुसैन दे गुलाम असा सहाबा दे गुलाम है हुसैन दे भी असा सहाबा दे भी नौकर है बोला सो असा हुसैन दे भी नौकर है सहाबा सारी अखा दे तारे हुसैन ही सारी अखा दा तारे अल्लाह वल्ला क्यों ने प्यार कर बुखारी शरीफ उठा के मेरा सोना नबी इमाम हसन दे डेढ़ पाव उते हरत हुसैन गर्दन साफ जरसा क्या हो जाए उनको डेढ़ से पोसा नहीं देवे इको गर्दन तो नहीं देवे मेरे सोने नबी फरमाए मेरे इमाम हसन को शहीद की तवेशी पेट जहर देगी इन वस्ते मैं पेट को पोसा देना और इमाम हुसैन को शहीद की तवेशी गर्दन के फरमाए खंजर रख के इन वस्ते में खंजर को जनाब रहती होशी शहीद तवेशी इन वस्ते में गर्दन पे पोसा देना को नसा بلکہ امیر عمر سے روایت ہے حضور علیہ صلی اللہ علیہ وسلم اکثر طور پہ حضرت امام حسن تے حسین کو شوب دیا مار کر سبحان اللہ خوشبو سبحان اللہ صاحب کیا شوب دے رہے کیا شوب دے رہے اللہ کے نبی فرمائے میں کو دے وجود تو جنت دے پھل کی خوشبو پیا سبحان اللہ اگوں سبحان اللہ خیر گھر رہے نہ منے میں بیٹھا پیار کے نام اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھے تھے صحابہ دی جماعت نال بیٹھی ہے ایک صحابی سوال کیتے یا رسول اللہ سب قیامت والی ہر توڑی لوڑ پوچھی اسا تو کیوں تھا بولا آپ کو لوڑ پوچھنی نہ پوچھنی نبی دی لوڑ ہے نا مر صحابی سوال کیتے اللہ دے پاک پیغمبر کتھوں سو کیڑی جا تو اسا کر سو تلاش کر نبی شریف میں ترے مقام کیتا میں محمد کو اللہ سبحان اللہ پہلا مقام حوض کوثر نبی فرمایا حوض کوثر تے میں محمد کریم ہوتا میں گوتیاں بلائے میں اپنی امت کو حوض کوثر دا پانی پی سبحان اللہ صحیح فرمایا جڑا ایک گھٹی پی گن جی 50,000 سال دا دی او گنا تہیل کی نہ بکل دعا کر اللہ نبی دے سونے ہتھاں وچوں اللہ حوض کوثر دا پانی نصیب آمین اللہ دے نبی نے فرمایا حوض کوثر تے ملساں دوسرا مقام پر میں پل سراج تے ملسا جن میری امت گزر سی پل سراج تے میں نال ہوسا تیسرا مقام اللہ دے نبی نے فرمایا نشان تے میں ہوسا جتا میری امت دے اعمال پل سر مر ساری امت دے اعمال پل سر نیک اب دوسرے برے اپ تو سر صحیح فرمایا میں نال کھڑ کے تل ویسا ہے نبی امت دا کتنا فکر ہے حالانکہ نبی سے فرمایا سارے نبی کرسی تے بیٹھو نا اللہ میری کرسی بڑی عالی شان بنی میں محمد کرسی تے کہنا بس میں اپنی امت دے نال کھڑ کے امت دے اعمال کو ویسا سارے نبی اکس یا رب سلم یا رب سلم نفسی نفسی اللہ میں کو بچا اللہ میں کو بچا اج نو علیہ السلام یاد کر اللہ میں کو بچا کے اج میں بدھ دے بارے تیرے کو سوال کہنا کرے اللہ نوح علیہ السلام آدھا کرے میں وہ دھمکی کافی تھی ہوئی ہے اجڑ ہی میرے بڑھوں نکلی تھی جلے نوح علیہ السلام نے کہا یا اللہ ان ابنی من اہلی و ان وعدک الحق اللہ سیا نوح علیہ السلام وعدہ کرے اللہ میرا پتر بھی اللہ بچا کے اللہ کریم نے فرمایا انه ليس من اہلک انه عمل غیر صالح فلا تسأل ما ليس لك به علم انی اعذک ان تكون من الجاہلین
میرا نوح علیہ السلام خبردار ایندے بارے گل نہ پیا کریں اللہ اللہ تیرا پتر وی تیرے اہل چکے نہیں ایندے عمل اچھے کہنی اے میرا پیغمبر دے غلط رواج کی تو نبوت دے دروازے بند کر دسا نبوت خط کی دسا اللہ فرنا او دھمکی پہ کھڑی ہے اج نوح علیہ السلام قیامت دے میدان دے اللہ میں کو بچا کے اللہ میں اپنے پتر دے بارے سوال تیرے کولو کہنا کرے جا اللہ دے نبی فرمائے ہر نبی نفسی نفسی یا رب سلم یا رب سلم آدھا کرو جی اللہ دے پاک پیغمبر فرمائے میں اونچا کر رہا ہوں امتی امتی امت اللہ میری امت کو بچا ہر کسی کو اپنا فکر ہو سی نبی اسی فرمائے میں امت کا فکر کر سکتا ہوں اپنا نبی دا شان آدھا آدھا ہے نمائے نبی سونا ہے مرک بولو تو بولو چمارے کا نبی سونا نبی سونا اچھا رولنا والی سونا نبی داڑھی نال یا بغیر داڑھی نال ہوں تو دنیا داڑھی کو فراٹی فراٹی داڑھی والے فراٹی سوا لکھ پیغمبر داڑھی والا صحابہ داڑھی والے اہل بیت داڑھی والے امام حسین داڑھی والا امام حضرت علی سی داڑھی والا اللہ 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 کی قسم چاہ کے دا جلال الدین بخاری داڑھی والا خواجہ غلام فرید صاحب رحمت اللہ داڑھی والا سلطان بہوا بنا داڑھی والا اللہ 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 دے ولی سارے داڑھی والے مدینہ دا امام بھی داڑھی والا مکہ دا امام بھی داڑھی والا بیت المقدس دا امام بھی داڑھی والا اللہ توفیق دے سلطان عارفین ابو نصر ذکر عارفین سنو اجا مار کے سلطان عارفین لے کر رہی رات دے مصلی دے وچ ادھی رات دے تہاڈے بیٹا پڑھ سبحان تہاڈے پر دے جوان دے کم وچ ہن جوے ربنا ربنا لئی بیٹھے اللہ اللہ تے اپنے کلام وچ نہ بیٹھے حضرت سلطان بہو ادھی رات دے ٹائم نے کم وچ ہن جوے نکل دے تے نال ادا بیٹھے ادے پیر پیغمبر تیرے بہنے پیر پیغمبر تیرے منگتے وے پیر پیغمبر تیرے منگتے تن سورج بھی بکھیاری ہو جسم چاہے ادھی دے تے جسم چاہے ساری ہو آپ نا دے دیوے بالن آپ دیوے بہاری ہو پھر بھی منا تو بچڑے منگن اگو مت گنانی ماری ہو اللہ دے ولی تے اللہ کو منگ جانا مارکا تو بھی اللہ کو منگیا کر ایک بیا بزرگ جناب محمد بن مرحوم اللہ اللہ گلی شریف والا او بیان فرمایا ادن منگتے کولو جیڑا منگے منگتے کولو جیڑا منگے کولو وے جیڑا منگے او دراوے تھولی خالی جسور دے وے ویدان محمد او دا اللہ دا آپ سوالی پیر من بخش رحمت اللہ فرمیدن اللہ اللہ وے کالے والے مسافر ہوئے وے کالے والے مسافر ہوئے تے جگریاں نائے تیرے وے سمجھ لنی تو محمد بغزا اے موت نے دیتے سنے ایک بیا بزرگ جناب لا حاجہ غلام فرید کون مٹھل والا رحمت اللہ تعالی او جناب لا فرمائیں اندر اجل او تو فریدا وے سدیا چل اتے جھاڑو دے مسجد تو سوتا او جاگ جائی تیری ڈاڑے نال پری اگو نبی سونا اگو نبی اے سونا نبی داڑھی والا نبی سونا نبی دا وجود اگو نا سونا زور دکھنا اگو سارا نبی سونا حد کھڑا کر کے اے سامنے کوئی نہیں سکتا اگو نا نبی سونا اللہ اللہ بل میں کیوں نہ کہا وے جگ تے نشانی کوئی آم نہ دے لول دا وے جگ تے نشانی کوئی آم نہ دے لول دا ہو یا ہے نہ ہونا کوئی سونا اے دے نال دا وے جگ تے نشانی کوئی آم نہ دے لول دا موسی علیہ السلام فرمایا رب نے فرمایا موسی کریم پہاڑ دی آواز میں تجلی کر سکے سا کہ تاب دھر سکیو میرا دیدار کر سکے موسی علیہ السلام پہاڑ دی آواز مار کا رب نے تجلی سکیے میرے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ کریم دی ذات تے 70,000 الوان دا پردہ ہے 70,000 دا رب نے ایک پردہ اتاریا تجلی سکی قرآن دے فخر رب موسیٰ سائے کا موسیٰ علیہ السلام پہ ہوش ہو کے گر گیا اللہ اللہ پہاڑ ٹوٹے چون پہ گیا اللہ اللہ آخر کار جلے
رب نے تجلی چاہ کی دی موسی علیہ السلام ادا کرے قال سبحانك اني تبت اليك وانا اول المؤمنين اللہ جو واجد پاک ہے اللہ کریم نے فرمایا میرا موسی کلیم حالی تے سترا پردے وچ ایک پردہ اتارے تو تاب نہیں جل سکیا ایک وقت اسی ست زمانہ کو اٹھ اپنے محبوب کو گنوے گا محمد مصطفی کو گنوے گا عرش مولا تے گنوے گا میں 70,000 پردے اتارے گا کلا محمد کریم میں رب دا دیدار کا اس وقتے وال میں کیوں نہ کہا وے جگ تے نشانی کوئی ہے آمنا دے لول دا وے جگ تے نشانی کوئی ہے آمنا دے لول دا ہو جاہے نہ ہونا کوئی سونا اے دے لول دا وے جگ تے نشانی وے شان محبوب دیا رب نے بتایا شان کہنی چے مالک محبوب شان کہنی چے مالک اللہ اللہ سوتے میں ذکر کریا وے شان محبوب دیا رب نے بتایا نے زندگی کے چہرے دیا قسم اٹھایا نے اللہ دا قران دے وسوہا واللیل اذا سجا ما بدلاک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولى اگونا موت آؤں کیا موت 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 آؤں ہر بندے جامعی ہر چھوٹے جامعی ہر بڑے جامعی حتیٰ کہ موت بھی موت یاد رکھ سادہ قیدہ ہے اللہ دے پاک پیغمبر رب نے فرمائے کل نفس رضائے کا دل موت ہر سائے نے موت دسے کا چکھ دے اور جیوے اللہ لکھئے اوے آمین میں کتابیں پڑھے حضرت ادریس علیہ السلام اللہ دا نبی ہاں آپ نے جبریل کو آخیا جبریل یار تھی سگی میری اسرائیل علیہ السلام نے ملاقات کرا جا یہ ملاقات نہیں کرا سکتا سفر کری جا آگے جا ادریس پیغمبر دے روح کچھ لکٹے نا آسان کی جان کر کسی میں ملاقات کرا سکتا تو حضرت ادریس علیہ السلام نے جبریل کو کہا دنیا وقت ہی رہن کی چاہوں گی ست اسمان اونچے بیٹھے لیول ملاقات کی بیٹھے میں تو زمین تے بیٹھا دو بجے ست اسمان آتے جبریل نے پر سے پر میں نے پر تے پہتا اللہ اللہ جبریل نے 600 پر مارتا ایک پر جب پھیلا میں پوری دنیا چھپ پہ چھپ مارتا پیغمبر بہے گیا ان حلاوہ دیتا ست اسمانے کو اٹھے پر پہنچ گیا فرم ایز علیہ السلام ملاقات کا جلے پیغمبر نے ملاقات کی تھی انہوں نے روح قبض کا بھی کہا جب لگوئے کیا کیا کی تھی وہ میں ملاقات بستے کہنا ہے تیہ انہوں نے روح قبض کر دیا کہ میں پریشان بیٹھا ہوں جو اللہ سے پر میں میرے ہی نیک بندے دا روح سچ سمانہ کو اٹھے قبض کرنے یہ بیٹھا دھرتی تھے میں بڑا پریشان ہوں لیکن جلے ٹیم رب نے دکھے اون ٹیم پہ دیگر پہنچ اذا جاد لهم لا يستاخرون ساعت انہوں موت حقی نے موت اللہ دے نبی علیہ السلام فرمائے رب نے فرمائے عشم و سید یا رسول اللہ سونیا میرا قانون تا ڈل لے موت دا لیکن سونا میں تے کوئی اختیار دے دا پیا دنیا تے رہنا چاہیں تیری مرضی ہے میں رب دا دیدار کرنا چاہیں حضور سی فرمایا خجرت الاخرہ میں اللہ کی دوسری گال کو پسند کی دے اللہ اللہ موت آمی مرکا موت کہیں کو نہیں چلیں گی اس وقت موت کا فکر کرو حاجی رمضان مرحوم رحمت اللہ پیغام لکھی میں دے جڑے پاسے میں ویلا پیا تو سنگ نہیں آمنے مرکا میں واپس نہیں آمنا تو سر نہیں ملنے مرکا قبرستان کا شکار کیوں نے بس بھی دعا کرے نا اللہ تبارک و تعالی ان مرحوم کو اللہ جنت الفردوس نصیب فرماوے اللہ ان کی اولاد کو نیک بناوے اور اللہ تعالی مصطفی والدہ ماجہ والد بھائی ابوبکر اللہ سب کی قبر روز رو فرماوے جتنے حضرات ٹر کے حاجی محمود سلام سلام بچے کا بڑا متولی اللہ تعالی ان کی قبر کو روز رو فرماوے اور بھائی حامد سے اور مصر لدا سے اتنے سارے باہر البصیرہ مقدس وغیرہ دعا کرو کہ اللہ سب کی قبریں کو منور فرماوے اللہ تعالی سب کو جنت الفردوس نصیب فرماوے زندگی بات کی ملاقات باقی ڈوم مشر نات خان پردہ بھی غریب ساتھی ہے سفر کر کے ارے چلو کے بعد دعا کریں دعا کرے تو اللہ تعالیٰ سارے ملک کی حفاظت فرماوے اللہ ہر مسلمان کی حفاظت فرماوے ربنا تقبل منا ایک سورت نہیں پڑھ سکتے درو سر پر حضور او